ادب کیتا ہوئے جنہ رضائی منیاں ہون انہاں نو رنگ چڑھ دے نے انہاں دے بیڑے پار ہوندے نے درویش آندے نے بے ادبا مقصود نہیں حاصل تینا درگاہ ڈھوئی باغ ادب دے منظر مقصد تے پا نہ سکے کوئی بغیر منزلہ نہیں لبدیاں پترا جے کامیاب ہونے تے اپنی ماں تے اپنے باپ دا ادب کر جنہ ادب کیتے نہیں انہاں دے بیڑے پار ہوئے استاد دا ادب مرشد دا ادب ماں دا ادب باپ دا ادب سورے دا ادب سس دا ادب یہی تے ادب حضور دی آل دا ادب حضور دے صحابہ دا ادب جدو بندے ادب آ جائے اور ہر شے آ جائے